نو دا دوائی تفسیر روح البیان ول چا فرمائی یستحب لنا اظہار الشکر لمولدہ علیہ السلام. عالمان ناس دیا کو پتہ گوٹر کو پیار یستحب وائی ثواب کار دا مستحب چشتا وائی میلاد شریف کا چوک نہ کبھی مش خدا نہ دی ویلی چدا نعوذ باللہ دا سے دا دا سے دا دا سے دا دا سے چکم فرض کنل موندا اغبان بدور زور کیا فرض ہوا چوکی نہ کئی گناہگار دا فاسق تا سنت چوک نہ کئی پر ازائے پریردائی واجب نہ کئی مستحب دا چوکی کئی خود مینا محبت رسول اللہ سر کئی یستحبو لنا اظہار الشکر مفسر فرمائی کہ مجھ باندھا ثواب کار دا مجھ پارا مستحب دا پا مجھ باندھا حق جوڑی جی کہ مجھ دے رسول اللہ ولادت باندھے خوشحالی اظہار ہو. وقد اجتمع عند الامام تقی الدین سبکی امام تقی الدین سبکی تیر سلائے دا اخوات عالمان جمس خلق جمس لوگ علماء دے زمانے اور بے التا اشعار ویلس نے حضور علیہ السلام پر صفت کے داد لکلی دیا اشعار فعند ذالک قام الامام السبکی وجمیع من بالمجلس فحصل انس عظیم. حضرت امام تقی الدین سبکی باندھ بائدہ سے وجد رہا ہے دے حضور علیہ السلام اگر صفت اشعار چوار بیت دے دا پیدائش والا اشعار وار بیت او فرمائی مش خدا ہوائی چدا بدعات تا اور آئے سا تفسیر چوائی ان البدعت الحسنت ان البدعت